بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ خطاب دے واسطے میں دعوت دینا چاہنا خطیب ابن خطیب حضرت مولانا صاحبزادہ عتیق الرحمن پسروری حفظہ اللہ اور تواڈے سامنے خطاب فرماندے نے۔ نعرہ تکبیر! مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مرکزی جمعیت اہل حدیث ضلع لاہور، نعرہ تکبیر! علماء اہل حدیث حضرت مولانا عتیق الرحمن پسروری صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه غير مغفي ولا مودع ولا مستغنى عنه ربنا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جوں جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی اکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالک خالق رازی کے داتا گنج بخشے رنج بخشے۔ بانی صاحب تھی میرے نال لگے کھلو۔ مختار کل علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں۔ ازل تو کل ہے، ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار تیرے تے میرے دلہ دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ۔ ذرا گاج کے کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ میرے بڑے ہی انتہائی چاچو جان اور میرے والد صاحب دے بڑے انتہائی مشفق دوست حضرت مولانا بابر فروغ رحیمی صاحب، جو کہ کچھ دیر پہلے تھے تشریف فرما سن اور تواڈے اس کانفرنس دی زینت بنے سن۔ بات اے وے تسی یہ سوچ دے ہو گے، یار توجہ میرے حل کرو، ہاں بلا میرے حل ویکھو، تسی یہ گال سوچ دے ہو گے کہ وہ نہ ہے دا کوئی اشتہار تے نہ ہے کدھروں آ گیا۔ دیکھو جی، میں حضرت مولانا یوسف پسروری صاحب دا صاحب زادہ وہاں بیٹا وہاں، اور والد صاحب میرے انتہائی بیمار نے، دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ انہوں دا سایہ تاحیات میرے سر دے اتے قائم اور دائم رکھے۔ والد صاحب چونکہ بیمار سن تو نہ کیا پتر
تو جا کے ذرا میری جگہ تقریر کر رہا چند نبی دے فرمان دیاں باتاں سنایا سنو گے کہ نہیں انشاءاللہ مینوں وقت کنا جی ملیا وقت بھی کھلا ملیا ہے یاسین بلوچ صاحب اتنے ماشاءاللہ تشریف فرما سن وہ بھی مینوں کہن لگے پترا کھلا تینوں ٹائم دینے جنہ مرضی لائی ادھروں بھی مل گیا ملک صاحب والوں بھی مل گیا تے ہن تہاڈا پتہ نہیں بیٹھو گے نا انشاءاللہ بولو میں جڑی قرآن دی آیت مبارکہ مقدسہ مطہرہ تسا باپ دے سامنے تلاوت فرمائی اے دے اندر اللہ پاک نے بات کہی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیا تو انو اسی اخلاق دا عظیم اخلاق دا پیکر بنا کے بھیجی ہے ہن اس قرآن دی آیت لفظ خلق بولیا گیا خلق دی جمع عربی گرامر دے اندر اخلاق ہے اخلاق کیا جاندہ ہے کسے دے کردار تے رہن تے سہن اور جتھے رب نے اپنے نبی نو نبوت دا اعلان کرندہ اپنے نبی نو نبوت دا اعلان کرندہ کیا ہے اتھے رب نے نال اے بھی کیا ہے سونیا بنیاد اپنے اخلاق نو بناؤ نبی پاک صفا دی پہاڑی تے چڑھ گئے اے آیات جدو نازل ہوئی ہیں انہاں دا شان نزول سنان لگا صفا دی پہاڑی تے چڑھ کے میرے نبی نے کہا حل وجدتمونی صادقاً او کاذبا اے مکے والے ہو میں تو آڈے اندر 40 سال درسہ گزارے ہے کنا 40 سال درسہ گزارے ہے تساں 40 سالہ جو میں نو سچا پایا یا جھوٹا پایا اے بات مسجد دا خطیب اپنے مقتدیاں نو نہیں کہہ سکدا اے بات میں تو انو نہیں کہہ سکدا اے بات پنڈ دا کوئی چودری کوئی لمبردار اپنے پنڈ والے انو نہیں کہہ سکدا کہ پنڈ والے ہو میں تو آڈے اندر 40 سال درسہ گزارے ہے تسا میں نو کیسا پایا لیکن جناب محمد صلی اللہ علیہ وسلم در یتیم آمینہ دلال نے بات کہی اگو جواب کیا ہے ما جربناک الا صدقہ محمد صلی اللہ علیہ وسلم اسی تو آڈے اندر سچائی تو علاوہ کچھ ویکھے بول لو آقا کہن لگے اگر ایک اور بات کہاں وہ بھی مان لو گے جی مان لواں گے فرمایا اگر میں کہاں پہاڑی صفا دی پہاڑی دے پچھلے پاسے ہوں ایک فوج ایک لشکر ہون والا ہے تو آڈے تے حملہ کرے گا کیا مان لو جی مان لواں گے بغیر ویکھن تو مان لو گے اگو جواب میں نہیں دے رہا مشرکی نے مکہ جواب دے رہے نے آندے نوے محمد صلی اللہ علیہ وسلم ساڑیاں اکھا توکھا کھا سکدیاں نے تیری زبان جھوٹ نہیں بول سکتی یہ کون کہہ رہے نے تے ان آقا آندے نے گل ہور کواوی مان لو جی مان لواں گے ایک گل لگی ہے ہون تے رولا لگا پین گل کی ہے آقا فرماندے نے قولو لا الہ الا اللہ تفلحو تملک پہلی بات دے وے شیر آ گیا تو بلی دا کام کوئی نہیں دوسری بات دے وے جدو ایک دوسرے خطیب آ جان تے پہلے نو کیا جاندہ ہے جان چھاڑ تے میں نو اجازت مل گئی ہے ہون سنیے قرآن سنیے آمینہ دلال نے جدو یہ بات کہی فرمایا قولو لا الہ الا اللہ اور مکے والے ہو کہہ دیو نہیں کوئی الہ مگر اللہ نہیں کوئی مشکل کشا مگر اللہ نہیں کوئی حاجت روا مگر اللہ نہیں کوئی مختار کل مگر اچھی بولو اللہ وے تے انہا دے کرنا جدو آواز بیندی ہے قرآن سن لے قرآن کی پہ آندہ ہے آندے نے انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُوا آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ اوے
محمد تو تے پاگل ہے، استغفر اللہ معاذ اللہ، تو تے پاگل ہے، مجنون ہے، پاگل ہو گیا میں۔ تے دوسرا جواب کیا ہے وَقَالَ الْكَافِرُونَ هَذَا لَسَاحِرٌ كَذَّابٌ، اے نبی تے محمد جادوگر ہے، استغفر اللہ معاذ اللہ۔ اے میرے نبی نو گالاں کیوں کڑیاں گئیاں؟ کیونکہ میرے نبی نے ایک الہ دی آواز لگائی ہے۔ تے میرے چاچو جی تشریف فرمانے آج بھی جدوں اسی آنے ہیں اور لوگوں الہ ایک جے، مشکل کشا ایک جے، تے ساڑھے تے ضلع بندیاں لگ جاندیاں نے، تحصیل بندیاں لگ جاندیاں نے، سانو چوکے جیلاں چ سڑ دیتا جاندہ ہے۔ تے میرے نبی نو ادھروں گال ہوندی ہے، ادھروں مینا ہوندہ ہے، تے آمینہ دے لال نے کر کے آسمان وال چہرہ اٹھایا ہے۔ تے میرا یزدانی کہہ گیا ہے ہائے ہائے میں قربان جاواں، اوے میرے دوستہ توجہ کر لے، میرے نبی نے نبوت دا جدو دعویٰ کیتا تے گالاں ہوندی ہیں، تانے ہوندے نے، تے میں کیوں نہ کہہ دا میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی ککر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے، پھڑو مارو مارو دہائی دہائی، مار دے کیوں اے ساڑھے علاوہ دا بے ادب ہے جمعہ، لئی پھر دائی کو خدا دی خدائی۔ اور کیوں مارا پہیاں؟ قرآن سن لے، اللہ فرمان دینے آجا الالہتا الہا واحدا۔ قرآن سن لو اے مانگا منڈی دیو باسیو، آجا الالہتا الہا واحدا انہا ذال شیئن عجاب۔ مارا کیوں پہیاں؟ آسمان تو آواز ہوندی ہے میرے محبوب، اے آندے نے تسی مجنون و شاعر و استغفر اللہ معاذ اللہ، تے میں تواڈی ہر اصاف نو قرآن بنا دیاں گا۔ فرمایا آمینہ دلال نو اللہ فرمان دینے میرے محبوبہ تیری ہر ادا نو قرآن بنا دیاں گا، تیرے اٹھن تے بہن نو قرآن بنا دیاں گا۔ آقا دے دین دی واری آئی، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام مدینہ۔ آقا دے زمینی سفر دیواری ہے، قرآن آمدہ ہے سبحان اللذی اسرا بی عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر۔ آمینہ دلال دی شان دیواری آئی تے قرآن سن لے کی آندہ ہے وَالنَّجْمِ اِذَا هَوَا ما ذل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ وہ قرآن سنو، قرآن اگئی نصیحت اگئی لوگوں قسمت نہ سنیا جاندہ ہے، ورنہ 3-3 گھنٹے دی تقریر کئی لوگ کر دینے تے قرآن دی ایک آیت بھی نہیں پڑھ دی۔ لیکن الحمدللہ گھنٹہ تقریر کرانگا، پہلا آدھا گھنٹہ قرآن سناواں گا، دوجہ آدھا گھنٹہ نبی دا فرمان سناواں گا صلی اللہ کہہ دیو اب ایک لے آمینہ دے لال دے چہرے دیواری آئی، قرآن نے وضوحا کہہ دیتا، نبی دی زلفان دیواری آئی، قرآن نے واللیلی اذا سجا کہہ دیتا، نبی دے سینے دیواری آئی، قرآن نے علم نشرح لک صدرک کہہ دیتا، نبی دی پرواز دیواری آئی، اور لوگوں زمین تو آسمان تے جان دیاں واریاں آئیاں، قرآن نے وارفانا لک ذکرک کہہ دیتا، نبی دی کمر دیواری آئی، قرآن نے ووضعنا انک وزرک کہہ دیتا، نبی دے زمانے دیواری
آئی قرآن نے والعصر کہہ دیتا نبی دے حوض کوثر دیاں واریاں آئیاں قرآن نے کہا انا آتینا کل کوثر اور نبی چادر لے کے لیٹن جبریل آ جائے آئے ہائے اور جبریل قرآن لے کے آ جائے اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ توجہ میرے والی یار او زد علیہ ورتل القرآن ترتیلا کہ جس نبی نو جس ذات نے بھیجی ہے اس ذات دیاں واریاں آئیاں تے کس وقت میں نو شیخ القرآن محمد حسین شیخ پوری صاحب یاد آئے انہاں کیا کرنا رب دی تعریف کر دیا کیا کرنا اللہ کون جنہیں بھیجی ہے نبی نو ذات کون ہے اللہ الذی او اللہ نت جیوے صدا جیوے جیندہ ریاوے جیندہ روے گا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین سنا دیا بولو سنا دیا ہوا الحیو میرے حال تکو او اللہ ہوا الحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین تے کیا کیے الحمدللہ رب العالمین ترجمہ بھی سنا دیا بولو آیا مزمل آیا مدثر تواہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا اور رب کلیاں نور مبین آیا قسم رب دی پوچھ پسروری کولو کائنات تو ود حسین آیا اچھی آن والا اچھی شان والا سانو خبر اے ملی پیغمبران تو زمین والے آدھی کی گل کرنی شان لنگ گئی اگے امران تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل بار ویکے اندران تو حسین حب رسول دی ملے جسنو میں ویکا کون ودے او دے نمبران تو اٹھوئے کاری یاسین بلوچ صاحب اچھی کو وہ زندہ بات تسی سارے بھی بولتے چھڑو چاچو جی آندھو نے پیڑے رون تو چوپ چنگی ہے کوڑے رون تو چوپ چنگی ہے اور بولو تے صحیح گاج کہ تسی سارے بھی زندہ بات اب ایک لے میرا نبی کیڑی شانہ لے کے آئے اللہ فرمان دے نے یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا اب ایک لے قرآن سنے ہی تیار نبی دا اخلاق ویکھ لے مدینے دے بار ایک کافلہ ہوندہ ہے اونٹ فروخت کرن والا کافلہ مدینے دے بار ہوندہ ہے نبی پاک نو خبر ملی آقا چل دے اس کافلے دے کولا جاندے نے کافلے دے مالک نو آکے آندے نے اور لال رنگ دا اونٹ تیرے کل ہے کہ نہیں آمینہ دے لال نو آندہ آپ ویکھ لونا میرے نبی نے نظر دڑائی ہے تے لال رنگ دا اونٹ ہی کوئی نظر ہوندہ ہے کیوں ایک آیا کیونکہ اونٹ سب تو قیمتی سی میرے نبی نو قیمتی چیزاں پسند سن آج جاندے نے مولوی صاحب نے 20-25 لاکھ دی گڈی رکھی ہے اکاری صاحب نے نواں موٹر سائیکل کٹایا ہے لگدا جی میں مسجد نو کسے نے بابا چندہ دیتا ہے میرے دوستا میرے نبی دا کردار ویکھ لیں آقا ہمیشہ اچھی چیز پسند کر دے سن میرے نبی نے لال رنگ دے اونٹ دی مہار پھڑی ہے اے دے مالک نو آندے نے ہاں بھئی کنے پیسے لوے گا اے آندہ میں پیسے نہیں لینے میں تینے سا کھجوراں لینیاں نے آمینہ دے لال نے کھجوراں کٹائیاں بھی نہیں تو اچھی بولو بدائیاں بھی
میرے نبی مہار پھڑ کے تر پیندے نے تے اے بندہ آندا جدو اے بندہ آیا سی میں ایڈا چہرہ تکی جانا وا ایڈا سونا نبی تے جدو مڑ کے تر گیا مگروں کنڈ تکی جانا اور نبی تے اچھی بولو ہندائی اور بولو سونا ہندہ ہے ہائے ہائے میں قربان جاواں میرے آقا چلے گئے نظرہ تو جلندے نے اس قافلے دے مالک دا پائیوال آ جاندہ ہے پارٹنر آ جاندہ ہے آکے آمدہ اونٹ ویچ دیتا ہی ملک صاحب ذرا توجہ کرے آجے آمدہ اونٹ ویچ دیتا ہی آمدہ اونٹ تے ویچ دیتا ہے آمدہ پیسے لے لینی آمدہ او دے چہرے دا جمالی ناسی پیسے لینے ہی پل گیا ہوا ساڑھے ٹائے میں دی چیز چڑی ہوں دی ہاں اسی مانگا منڈی چھاڑ کے لوڑ جا کے گھر لینا بولو اسی جلسہ سنن انہیں پرانی جتی پا کے انہیں نوی پا کے اللہ بیلا ایک گال اگلے دن میں تھے کھانے وال کئی تے میری اپنی جتی چکی گئی میں مزاق نہیں کر رہا صحیح کہہ رہے چاچو کہہ رہے تیرا دارو بھی یہی ہے اللہ اکبر ساڑھا دے آلے تے نبی دے محبوں دے دعوے بڑے کرنے ہیں 12 ربیع الاول لنگی عاشق رسول دے نعرے بڑے لائے نے لیکن نماز انہاں چو ایک بھی نہیں پڑھدا جنہاں نعرے لائے نے بولو ہوں بندہ آمدہ ہے پیسے لے لئی آمدہ او دے چہرے دا جمالی ناسی پیسے لینے ہی پل گیا ماں آمدہ کر پتہ پوچھی آئی آمدہ او دے چہرے دا جمالی ناسی کر پتہ پوچھنا بھی پل گیا ماں تیسے ہی قافلے دے اندر ایک مائی آئی ہے اے مائی آندھی ہے پترو لڑ دے کیوں ماں نے ایڈا قیمتی اونٹھیں میں کسے نو دے دیتا ہے کر پتہ بھی نہیں پوچھیا نہ بھی نہیں پوچھیا اے ماں آندھی ہے وے پترو جے او پیسے نہیں دے گا تے میں دے دے آنگی جے او پیسے نہیں دے گا میں دے دیاں گی نی اماں تو انہوں جاننی ہے پترو جان دی میں بھی کوئی نہیں ادھرو آیا ہے تے ادھر تر گیا ہے لیکن گلہ ادھے نال کردہ سی چہرہ میں پہی تک نہیں سا ایڈا سونا چہرہ کائنات کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا آئے خائے کاری آسم بلوچ صاحب کیا کر دینے لکھن دشمن بھی تعریفاں لیاقت ہو جائی ہوئے اور سوڑ آلے پائی سپیکر نہ چھیڑ لکھن دشمن بھی تعریفاں لیاقت ہو جائی ہوئے پیغمبر مقتدی بن گئے امامت ہو جائی ہوئے کٹن راتا مسلے تے کھلوتے یا پیر سج جامل خدا آکے نہ جاگتنا عبادت ہو جائی ہوئے شام پیندیے اے ویکھو کھجوراں بھی نہیں دیتیاں تے پیسے بھی اچھی بولو آمینہ دے لال نہیں دیتے شام پئی صحابہ کما کرا تو آئے آقا فرمان دینے صحابیوں کھجوران لے جاؤ تے پہلے اس قافلے نو رجا کے کھوایا جے تے جیڑیاں بچ جان اونٹ دیاں تول کے دے آیا جے صحابہ ہوندے نے رجا کے کھوائیاں اونٹ دیاں تول کے مل گئیاں تے نالی آندے نے جڈی سونی صورت ویکھی سی اس تو دگنی سیرت ویکھ لئیے تے آندے کی نے وَأَشْهَدُ اللَّهَ إِلَّهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ کیوں نہ پڑھتے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور لوگو جڑا بھی ہوندہ ہے میرے نبی دا کردار ویکھدا ہے کلمہ پڑھی جاندہ ہے کوئی صورت ویکھدا ہے کوئی سیرت ویکھ کے کلمہ پڑھی جاندہ ہے تے کوئی میرے نبی نال کشتی کر کے کلمہ پڑھی جاندہ ہے سنا دیا واقعہ بھی ابن رکانہ بڑا بڑا پلوان مدینے دا تے پہلوانہ دا کھاڑا لگا ہے تے میرے نبی آ جاندے نے لنگن دینے تے نال میرے نبی دا یارے غار ابو بکر صدیق بھی ہے رضی اللہ تعالی
تے ابن رکانہ پلوانا دے کھاڑے چو نکل دا تے میرے نبی دے سامنے آ جاندہ آ کے آندہ تسی آندے ہو میں نبیاں آمینہ دے لال آندے نے میں آندہ ہی نہیں بلکہ میں واقعی رب دا نبیاں آندہ تسی سونے میرے نال کشتی کر لو اگر جت جاؤ گے کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا آقا فرماندے نے رکانہ میں محمد نال کشتی کر کے تو جہنم دی نار تو بچ جاویں میں محمد نو سودا مہنگا ہی نہیں حضرت ابو بکر نال کھڑے نے آندے نے سونے محبوبہ اے ابن رکانہ منیا ترنیا پہلوان ہے عرب دے اندر کوئی ایسا بچہ جے پیدا نہیں ہویا جڑا رکانہ دی کنڈ لا سکے تے میرے محبوبہ کدے ساٹھ نہ لوا لیا جے ساٹھ نہ لوا لیا جے آقا فرما دے نے ابو بکر اج رب دی قدرت دے نظارے ویکھ کی ویکھ رب دی قدرت دے نظارے ویکھ لے آقا انج کر کے پہلوانہ دے کھاڑے دے اندر لات دے نے ابن رکانہ سامنے کھڑا بڑیاں ڈینڈ تے بیٹھ کا لاندہ نگوٹے کس لیندہ تے آمینہ دے لال نواندہ تُسی بھی نگوٹے کس لو آقا فرمان دے نے رکانہ نبیاں دے نگوٹے کسی ہوندے نے تو ہونا لی گل کرنا رکانہ ہوندہ ہے نسدہ ہوندہ ہے بھنگار دا ہوندہ ہے للکار دا ہوندہ ہے تے میرے نبی نے انہوں پکڑ کے زمین تے لٹایا ہے جویں دودھ پلا کے ماں بچے نو چار پائی تے لٹا دیں دیئے لمحے پہ آمدہ سونیاں پتہ نہیں چلے ایک دفعہ پھر آ جاؤ آقا نو آمدہ سونیاں اگر ہون میں نو ہراؤ گے اگر ہون میری کانڈ لاؤ گے 100 بکریاں بھی دوان گا آقا فرمان دے نے رکانہ پھر آ جا دوسری مرتبہ آمدہ میرے نبی نے پکڑ کے نو اسی طرح زمین تے لٹایا تے لمحے پہ آندہ سونے پیر چھڑک گیا ایک دفعہ پھر آ جاؤ اگر ہون ہراؤ گے تے 200 بکریاں ہور دواں گا اوہ مانگا منی دے عباسیہ اچھی بول کنیاں بن گئیاں بکریاں 200 بکریاں بن جان دیاں تے آقا فرمان دے نے رکانہ آ جا پھر اپنا شوق پورا کر لے رکانہ پھر ہوندہ نبی پاک دے وال آقا نے نو پھڑ کے اسے طرح زمین تے لٹا دیتا ہے آمینہ دے لال آندے نے رکانہ 200 بکریاں پکیاں ہو گئیاں نہیں رکانہ آندہ 200 ہی نہیں بلکہ رکانہ بھی پکا ہو گیا تے لمحے پہ آئی آندہ وَأَشْهَدُ اللَّهَ إِلَّا اللَّهِ کیوں نہ پڑھتا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور ترجمہ سن لے ترجمہ سارے رسولان دا سنگار سونا آ گیا اچھی گاج کے آنکھوں ذرا حجے تو یار میں شروع ہو رہے ہیں تُسی تھک گئے ہو اچھی آنکھوں سارے رسولان دا سنگار سونا آ گیا بن کے زمانے دی بہار سونا آ گیا سارے رسولان دا سنگار سونا آ گیا بن کے زمانے دی بہار سونا آ گیا ہاتھ نے ید اللہ او دے لباتے قرآن او دے نال سج گیا سارا ہی جہان مومنہ دا بن کے وقار سونا آ گیا مومنہ دا بن کے وقار سونا آ گیا سارے رسولان دا سنگار سونا آ گیا بن کے زمانے دی بہار سونا آ گیا کون میرے نبی جی دے بارے قرآن نے کہا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قرآن دا دوسرا مسلام سن لے کتے رہ نہ جایا جے اج میرا دل کردہ قرآن دیئے نہیں بارش پاواں میرے تو بعد بلبرے قرآن تے بیٹھے ہی نہیں لیکن میرا دل کردہ میں حق ادا کر جاواں اپنے والد صاحب دی غیر موجودگی دا حق ادا کر جاواں اور کون میرا نبی اللہ فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرما دینے
اسی تواڈے تے احسان کیتا ہے. اللہ احسان تے بڑے کیتے نے, اکھاں دتیاں نہیں ویکھن واسطے بڑا بڑا احسان ہے. جاؤ انہاں نوں جا کے پوچھ لے جنہاں دیاں اکھاں نہیں او کئی دیر سڑک دے کنارے کھلوتے رہندے نے, سڑک پار کران والا کوئی نہیں ہوندا. اللہ کان دتے نہیں بڑی وڈی نعمت دتی آ. آسمان تو آواز ہوندی ہے میرے پسروری, کائنات دیاں نعمتاں ایک پاسے, نعمت مصطفیٰ ایک پاسے, کائنات دیاں نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکدیاں. بوچی بولو کر سکدیاں نہیں. آؤ ترجمہ ایتھے بھی سنا دیا. تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے, سنا دیا. تارے ویکھے جو اچھی بولو, جنہوں فراڈ ہوندا نا انہوں دینے تارے نظر ہوندے, جیدی جلسے تو بعد کوئی کام پہ آ گیا انہوں تارے نظر ہوندے. تارے ویکھے جو نا دنیا دے اندر بلب لانے ہیں, 0 واٹ دا لگا ہے, 50 واٹ دا, 100 واٹ دا, تے مہینے بعد کی ہوندا ہے وہ بولو بل ہوندا نا. تے جدوں دے حضرت مولانا علامہ عمران خان صاحب آئے نے, ادوں دا نال ٹیکس بھی اچھی بولو, علامہ او نہیں لاما ادوں دا نال کی لاکے ہوندا بولو ٹیکس. مسیتاں نو ٹی وی دا ٹیکس بولو لاکے ہوندا کہ نہیں ہوندا ہے نا. تے رب آندے نے نیری کوپ رات ہوئے تے منجی اپنی کوٹھے تے ڈا لیا کر, تے آسمان وال میرے رب آندے نے میرے بلباں وال بھی ویکھیا کر. کتے 0 واٹ دا لگا ہے, کتے 100 واٹ دا لگا ہے, کتے 1000 واٹ دا لگا ہے, کتے 5000 واٹ دا لگا ہے. تے رب آندے نے ایک بلب ایسا ہی جڑا سویرے چڑھدا شام نو غروب ہوندا, اودی واٹاں دا کسے نو پتہ ہی کوئی نہیں. بولو پتہ کسے نو. تے کائنات دے بلب چلانا بل آندا ہے, تے رب آندے نے میرا بل بھی آندا. بولو کدی جبریل آیا مانگے منڈی دی مرکزی مسجد, لو جی تہاڈا بل آیا رب نے بھیجیا تارو. بولو رب آندے نے بل تارن دا دل کرے تے 5 وقت مسجد دے اندر وضو کر کے آ جایا کر, میرے اگے آ کے اپنا سر میرے قدماں چ رکھ دیا کر. رب آندے نے جدوں مینوں سجدہ کرے گا میں تیرے سارے زندگی دے بل آپ ہی ادا کر لواں گا. اوے تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے, آمینہ دے تاریاں دے بل دینی چراغ تیرے واسطے, میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, رات دیاں رانیاں رویل تیرے واسطے, کاؤ تے پیندیاں تریل تیرے واسطے, مجی دودھ دیندیاں سفید تیرے واسطے, مکھی بنوندیاں نی شاید تیرے واسطے, پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے, صدا رہن والی جوانی تیرے واسطے, کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمینہ دے لال جیا رسول تیرے واسطے. لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ. آخری واقعہ سنو تے اپنی بات نو ختم کرا, میرا وقت ہو گیا. قاری صاحب کہہ رہے سن کہ واقعہ ضرور سنایا جے. اسمامہ بن اسال, یہ ماما دا گوار نام کی اچھی بولو, اسمامہ نام ہے. یہ واقعہ پورے پاکستان اندر کئی جگہ تے, تھوڑی جگہ تے نہیں اکثریت جگہ تے لوکا میں نو آپ کہہ کے میرے کو نہ کیا کہ سناؤ, تے ابا جی دی طرح سے سنایا جے. اسمامہ بن اسال آیا, یہ ماما دا گورنر, صحیح البخاری دا واقعہ, تے شکار کردہ مدینے دی حدود جا جاندہ, تے صحابہ نے پھڑے ہیں تے لیا کے مسجد نبوی دے پلر نال بندتا, پلر ویندے پہ ہو, پلر دے نال بنے ہیں, تے آقا دے یار آندے نے سونے آؤ ذرا اسمامہ نال ملاقات ہو جائے. آمینہ دے لال ہوندے نے آکے اسمامہ نو آندے نے, اوہ اسمامہ میرے وال ویکھتے صحیح نا, اسمامہ میرے چہرے وال تے تاکنا. اسمامہ آندہ سب تو بدترین چہرہ تیرا چہرہ ہے, سب تو بدترین بستی تیری بستی ہے, استغفر اللہ معاذ اللہ. آقا مسکرائی جاندے نے, اسمامہ غلط گلنا کہی جاندہ ہے. میں کیا اسمامہ تو ویکھیا نہیں, اگر ویکھ لیندہ تے اچھی بولو اے بات بولو اے گال نہ کہندہ اسمامہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا, جنوں ویکھیاں چن شرماوے, جے او جاوے
سیر کرن نوں سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے دھرتی ساری خوش ہو جاوے جے او کھولے وال زلفاں دے تے راہی راہ پل جاوے واہ واہ سونا حسن مہیدہ جدی چال نہ چلی جاوے اس ماما تو ویکھیا ہی نہیں اگر ویکھ لیندہ تے گل نہ آندہ اللہ اکبر کبیرہ آمینہ دے لال آندے نے اوہ میرے سیافیو آج تو بعد اس ماما دی روٹی بھی میرے کروائے گی تے دودھ بھی میرے کروائے گا اب ویکھ لے پیران دا پیر ویکھ لے آج کل دے پیرے ویندے نے کہ ساڑی روٹی کرے مرید لوائے گی لیکن پیران دا پیر ویکھ لے جڑان دا مرید دی روٹی میں پیر دے کروائے گی 7 روٹیاں آئیاں اما عائشہ دے ہاتھ دیاں پکیاں تے دودھ آیا تے آمینہ دے لال دے ہتھاں دا چویا آیا گڑوا دودھ آندہ تے 7 روٹیاں ہوندیاں نے مانگا منڈی دے عباسیہ اس ماما 7 روٹیاں بھی کھا جاندہ ہے تے گڑوا دودھ بھی پی جاندہ ہے 7 سویرے 7 دوپہر 7 شام کنیاں ہوئیاں بولو ابا جی میرے کیا کر دینا جے مشرق بدہ سی تے کنیاں کھا دیاں ایک ہی جے کھلا ہوندہ تے کنیاں کھاندہ بتالی واٹتے پہیاں سن کے نہیں بول لو بجے مشرق نے کنیاں کھا دیاں اکی روٹیاں تے 3 گڑوے دودھ دے بھی پی جاندہ ہے تے اکھاں بھی آمینہ دے لال نو کٹ دے وہ کوئی ایسا پیر تے وکھانا جڑا کروں ہی کھواوے با چوکھاں بھی کڑواوے ہائے ہائے میں قربان جاواں تو ایتے 3 دن گزر دینے 3 دن بعد آمینہ دے لال ہوں دینے تے نال میرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی نال نے تلوار میرے عمر نے اپنے نیفے دے اندر ٹنگی ہے ہائے ہائے میں قربان جاواں آمینہ دے لال فرمان دینے اوے اس ماما منہ چوک کے میرے والتے ویکھنا اس ماما آمدہ ان تقتل زادہ من علماء اکرام بیٹھے نے اگر میں غلط ترجمہ کراں اگر میں غلط حدیث بیان کراں اگر میں ضعیف روایت بیان کراں تے میری وہ سزا جو چور دی سزا وے اس ماما آمدہ ان تقتل زادہ من وَإِن تُنِمْ عَلَىٰ شَاكِرٍ وہ اگر قتل کریں گا تے بدلہ لین والے بڑے نے اگر معاف کر دیں گا تیرے احسان دا بدلہ نہیں دے سکاں گا حضرت عمر دا ہاتھ تلوار دی میام تے آ جاندہ ہے آندے نے سونیا عمر دے سامنے توڑی گستاخی پیا کردہ ہے میرے عمر نے کر کے نبی دے ہاتھ مارے ہے فرمایا عمر انہوں کچھ نہیں کہنا اے چودری بڑا وڈا ہے تے ٹیم بھی بہتا لوے گا عمر انہوں کچھ نہیں کہنا ہے بڑا وڈا چودری ہے آمینہ دلال سن لے بابا جی سمسام نے کیمرہ فٹ کیتا ہے تے آندے کی نے تیسرے روز سرور بیندے آکول نے تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاتے ویکھ کیتیاں اکھی امبولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی اس ماما پھر کوڑے جواب دیندہ ہائے ہائے میں قربان جاواں اس ماما آمدہ میں نو تیری شکل وارا نہیں کھان دی میرے نبی نو کوڑے جواب دیندہ ہے زد اے دیتے ترس آیا سرکارانو چھاڑ دیو اینو حکم دے دیتا یارانو سیابیو چھاڑ دیو انوے وڈا چودری جان دیو تے سیابہ نے آ کے رسیاں کٹیاں اس ماما ایڈی تیز دوڑ لاندہ ہے کہ بقیدہ قبرستان کراس کر جاندہ ہے انہیں سیابہ دا بھی انتظار نہیں کیتا آپ ہی نازدہ بقیدہ قبرستان کراس کر جاندہ ہے وہ بقیدہ کیڑا قبرستان ہے جتے 10,000 سیابہ دیاں قبرانے بقیدہ کیڑا قبرستان ہے جتے امام مالک دی قبر ہے بقیدہ کیڑا قبرستان ہے جتے میرے تے تیرے علامہ احسان دی قبر
آئے خائے میں قربان جاواں بقی دا قبرستان کراس کر جاندا ہے تے اگے ایک کھجوراں دا جھنڈ ہوندا ہے ایک کھجوراں دا درخت ہوندا ہے او دے تھلے کھلو کے کر کے کھجوراں نو ہاتھ رکھ لیندا ہے تے نال ہی سوچدا اس ماما روٹیاں وی او دے کر دیاں کھاندا رہیا ہے دودھ وی او دی اونٹنی دا پیندا رہیا ہے اگر کوئی اور چودھری ہوندا اونے تیرا سر قلم کروا دینا سی اونے تیرا گاٹا لا دینا سی تیرا سر اتروا دینا سی او دا اخلاق گواہی دیندا ہے او اللہ دا سچا رسول اوتھے کھلو کے دل وچ سوچاں درام دا دشمن تے نہیں کوئی انج رحم کمام دا میں کردار یا سختی پر نرمی وخام دا خلق گواہی دیندہ احمد سچیار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی زندہ آباد زندہ اے خدا اے خدا آئیے واپس ہوندہ ہے دگنی سپیڈ جنی تیز گیا سی اس تو دگنی تیز واپس ہوندہ ہے مسجد نبوی دے اندر پوری دنیا دا ماہ تمام بلکہ میں کہاں گا مدینے دا نہیں پوری کائنات دا سردار مسجد نبوی دے کچے سین دے اندر لیٹے نے اوہ میں پیغام حکمرانہ تک پہنچانا چاہنا اوہ آج دے حکمرانوں پوری کائنات دے حکمرانہ دا سردار تھے لیٹے ہے کچے سین دے اندر لیٹے ہے آج تو جتوں لنگنا ہندہ ہے جیڑی سڑک تو عمران خان صاحب تسی لنگ دے ہو وہ سڑک نو ایک ایک گھنٹہ پہلے بلاک کیتا جاندہ ہے اس ٹریفک دے اندر ایمبولنساں دے اندر ساڑیاں ماواں تے پہنا تکلیف دی وجہ تو اپنی زندگی دی بازی ہار جاندیاں نے اوہ میرے یہاں دوستا کوئی ایمبولنس کڑوان والا نہیں ہندہ لوگ مر رہے نے کوئی پوچھن والا نہیں ایتھے کیے جی عمران خان صاحب نے لنگنا ہے میرے یہاں دوستا کدی اس قبر دی رات نو بھی یاد کریا کر اوہ حکمرانوں کدی اس قبر دی رات نو بھی یاد کریا کرو جتھے تسی ہونا تے تواڈے عمال نہیں ہونا اتھے تیرا پروٹوکول نہیں ہونا تیری دنیا دی سیٹ تے عیش و آرام نہیں ہونا بلکہ اتھے تیرے نال تیرے عملہ نے ہونا اتھے کچا بستر لگا ہونا ہے وہ ریشم دے بستر تے سونے والوں اس قبر نو بھی کدی یاد کر لیا کرو اب ایک لیم نبی پاک کتے لیٹے نے اچھی بولو کچے سینچ اکھاں کھولیاں سامنے اس ماما کھڑا ہے اس ماما پھر آگیا آندہ جاواں کتے رہی تیرے جوگا گیا ہوا دوسرا ترجمہ اپنا بنا کے آندے ہو کتھے چل کے ہوں آیا میں آئے خائے میں قربان جاواں آقا فرماندے نے اس ماما آرڈر حکم کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی اور رسول سچے دلو ہو گئی تائید جی قسم خدا دی نہیں کوئی گنجائش انکار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی کلمہ پڑھے ہے تے یمن نہیں گیا کتھے نہیں گیا بولو یمن نہیں گیا یمن بعد نے کیا یمن گئے لیکن بعد روایتہ نے قاضی سلیمان سلمان منصور پولی نے رحمت اللہ العالمین دے اندر لکھی ہے کہ اوتھو سیدھا مکے لیکن بعد روایتہ جے بھی یہ واپس بھی گئے شاید اوتھو ہو کے واپس مکے آئے لیکن ایک پکی بات ہے عمرہ مکے کیتا ہے اس ماما عمرہ کیتا ہے ہائے ہائے تے عمرہ کیتے تے کیتا ہے محمدی طریقے تے تسا کہنا محمدی طریقہ کی ہے اودوں دے لوگاں دے وچ رواج سی بھائی عبدالحمید کیمرہ سیٹ کر یار ذرا میرے حال اودوں دے لوگاں دے وچ رواج سی رواج وہ آندے سن ساڈیاں کمائیاں سود دیاں نے اس واسطے سود دی کمائی دا لباس پہن کے اسی عمرہ کران گے رب ساڈا عمرہ قبول نہیں کرے گا لیکن آج ساڈا کاروبار سودی ہے حاجی صاحب دا کاروبار سودی ہے ہر سال حج تے آج ٹھوکی جاندہ عمرے تے عمرہ کری جاندہ ہے میں بات لے کے دینو تیار ہاں جس بندے دا کاروبار سودی ہے اس بندے دے نہ رب نو نماز کا قبول ہے نہ روزہ قبول ہے نہ زکاة قبول ہے نہ حج قبول ہے نہ عمرہ قبول ہے اس بندے دا رب دی عدالت دے اندر کوئی عمل قبول نہیں جدا کاروبار سودی ہے اور اے سودی کاروبار دا ایک لقمہ تیری اولاد دے پیٹ سے جائے گا ایدہ اثر تیری 7 نسلہ تک روے گا میں گال غلط نہیں کہہ رہے علماء اکرام بیٹھے 7 نسلہ تک اور لوگوں جڑا بندہ سودی کاروبار کردہ ہے 36 مرتبہ اپنی مانا زنا کرن دے برابر اس واسطے
برائے مہربانی تواڈے کوئی ایسا بندہ بیٹھا ہے جدا کاروبار سودی ہے اپنا کاروبار ٹھیک کرے لوگوں میں گل کر رہا سا بات نو زیادہ لمبا نہ کرا وقت ہو چلا اس ماما نے عمرہ کیتا ہے تے مشرکین مکہ نے تانے مارے آندے نے اس ماما چودھری تے بڑا بڑا سا پر محمد دیاں تمکیاں تو ڈر گئے ہیں صلی اللہ علیہ وسلم اس ماما نے عمرہ کرن تو بعد یمن گیا اس ماما دے یمن دے وچوں اناج تے گندم مکے دے اندر ہوندی سی مکے دے اندر کوئی چیز نہیں ہوگی اوتھے پہاڑی کالے ہو گئے نے ہائے ہائے میں قربان جاواں یمن دے وچوں چیزاں ہوندیاں سن مکے دے اندر ہائے ہائے میرے دوستا انج کر کے اس ماما دی جدوں اس ماما یمن گیا انہیں جا کے مکے والیاں دی کنک دے اوتے اناج دے اوتے بین لگا دیتا آج تو بعد مکے کوئی چیز نہیں جائے گی تے مکے والے پکھے مرن لگ پہ اور لوگوں مردار کھان تے مجبور ہو گئے مردار کنوں کیا جاندہ ہے مرے ہوئے جانور کھان تے مجبور ہو جاندے نے اللہ اکبر کبیرہ مردار کھان تے مجبور ہو گئے مرے پرندے کھان تے مجبور ہو جاندے نے اللہ اکبر کبیرہ ابو سفیان دی قیادت دے اندر ایک قافلہ نکلدا ہے مکیوں نکلدا ہے یمن دے اندر جاندا ہے تے جا کے اس ماما نو آندے نے اس ماما ایک ہی ہنیر مارے آئی ساڑی کنک بند کر چھڑیا اس ماما آندہ کنک لبے گی تے آمینہ دے لال دی جتیاں چو لبے گی کتھوں لبے گی آمینہ دے لال دیاں جتیاں چو لبے گی اس کر کے باہر نکلے گورنل ہاؤس دے وچوں آندے نے مدینے نہ جایا جے وہ پتہ نہیں جے انہوں مکیوں کی میں کڑے آجے اللہ اکبر کبیرہ ابو سفیان آندہ ایتھے بے کے چٹھی لکھو چٹھی دے کی لکھ دینے آندھے نے چٹھی دے کنک کھل جائے گی تے واہ بہتر ہے ورنہ عزت تے توڑی رہ جائے گی عزت تے بچ جائے گی میرے دوست دا موت دے منہ دے وچ کھڑا ہے مشرک لیکن تکبر اتنا ہے کہ آمنہ دے لال دی عدالت تک نہیں گیا چٹھی دے اتے کی لکھ دینے داد کے تیرے پکھے دین دے دہائیاں نے سخت تکلیفہ بڑیاں تے بالا نے پائیاں نے تیریاں پینا چاچیاں پھوپیاں تے تائیاں نے رومن تمام پوک وال وال کے مار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی تے نبی پاک نے چٹھی پہنچ دیئے آقا علیہ السلام دنیا دا علم نہیں سن پڑے آمینہ دے لال نے چٹھی صحابہ اکرام کو لو پڑھوائی آمینہ دے لال چٹھی پڑھوا رہے نے نال نال میرے نبی روئی جا رہے نے آقا فرما دے نے میرے صحابیوں آج میں نے انہاں دا ایک دکھ یاد آ گیا کیتے نہ میرے رات دے اندر کنڈے وشائے کیتے نہ میں نماز پڑھ دے دی کمر تے اوجریاں رکھیاں کیتے نہ میری جوان بیٹیاں نو طلاقاں دے دیتیاں کیتے نہ جناب میری صحابیات دیکھاں دے اندر سلائیاں پھیر دیتیاں اوہ میرے صحابیوں آج میں چاہواں مکے دی اٹ نہ لیٹ وجا دیاں پر میں نے تے پوچھن والا کوئی نہ ہوئے گا لیکن میرے صحابیوں میں تے کھل کے عظیم دا مالک بن کے آیا انج کرو صحابیوں چٹھی واپس لکھو اس ماما نو چٹھی لکھو چٹھی دے اندر کی لکھ دینے آقا فرماندے نے اس ماما نو کہو حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے مشرق پر داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے پوکھنے الیرے نے چنگی عادت نہیں ہوں بہتا گسا نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی اس ماما کل چٹھی پہنچی کھولی کھولن تو بات بڑی تے پڑھ کے تے اس ماما انج کر کے نا چٹھی پڑھن تو بعد نا اس ماما کہن لگا اور میرے ہواریو میرے فوجیو مکے دی کنک کھول دیو تے ایک گل ہور سن لو جتھے ایک من مکے کنک جاندی سی نا اتھے 2 من جائے گی جتھے 1 کلو جاندی سی اتھے بولی جا جتھے 1 سر جاندی سی اتھے کیونکہ آمینہ دلال دیاں چٹھیاں آ گئی ہیں پھر مننا پوے گا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آقا کھل کے عظیم دے بیکر بن کے آئے اللہ جو سنیا جو سنایا اللہ سب قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین